سکندر اعظم نے پلاننگ کیتی سی کہ میں پوری دنیا تے حکومت کرنی۔ پلاننگ کر کے یونان وچوں نکلیا۔ اے فتح کردا کردا انڈیا سمیت، پاکستان سمیت، اے ساڈے کلر گھار لنگھدا، راجہ کورس نوں شکست دتی۔ عراق، عراق دا شہر ہے بابل۔ اپنی پلاننگ دے قریب پہنچ گیا، کیونکہ اس توں اگے پھر مقدونیہ سی، اوہنے دنیا دا چکر کٹ لیا سی۔ دنیا دے اتے جتنیاں نامور حکومتاں سن، انہاں نال لڑ کے، جت کے اپنی حکمرانی قائم کر چکیا سی۔ عراق توں اگے نال ہی یونان، بس تھوڑا جیہا سفر سی۔ بابل دے اندر، بابل اس وقت دنیا دا انج سی جیویں ہن نیو یارک۔ قرآن پاک وچ اس شہر دا ذکر آیا، وما انزل علی الملکین ببابل ہاروت وماروت۔ سکندر نوں بخار ہو۔ اب بخار جنوں اسی سمجھدے کچھ نہیں۔ حضرات محترم، ساری پلاننگ فیل ہو گئی جدوں ساری دنیا دے طبیب زور لا بیٹھے کہ بخار ٹٹ جائے۔ بخار نہیں ٹٹیا۔ سکندر سمجھ گیا، میری پلاننگ فیل ہو گئی، بالکل فیل ہو گئی، ناکام ہو گئی، پلاننگ فنش۔ پوری دنیا دا حکمران بخار توں ہار گیا۔ جیہڑا دنیا دے کسے جنرل توں، کسے راجے توں، کسے بادشاہ توں، کسے کنگ توں نہیں ہریا، کسے جنگ توں نہیں ہریا، کسے پہلوان توں نہیں ہریا، کسے جنگجو توں نہیں ہریا، ملیریا بخار توں ہار گیا۔ ہائے۔ اللہ فرماندے نیں، اذا جاء اجلہم لا یستأخرون ساعۃ ولا یستقدمون۔ اک سانس کوئی اگا نہیں کر سکدا، نہ پچھے کر سکدا ہے۔ تہاڈی پلاننگ کیا ہے؟ اور اوہ آدمی جس دا نام سکندر سی، بخار نال لڑدا ہویا شکست کھا کے اپنی روح اللہ دے حوالے کر کے عراق دے اندر مر گیا۔ کوئی پلان نہیں، سب فنا، کل من علیہا فان ویبقی وجہ ربک ذو الجلال والاکرام۔ کوئی مائی دا لال سامنے کھڑا نہیں ہو سکدا۔ اللہ اکبر۔ فوت ہو گیا۔ اے مشہور گل تسی وی سنی ہونی ہے کہ اوہنے پھر آکھیا سی، میں پڑھی نہیں کتے، سنی ہے کہ اوہنے آکھیا سی، میرے ہتھ باہر کڈھ دیا جے تاکہ دنیا ویکھ لے۔ اور اک حقیقت ہے، لکھی ہووے نہ ہووے، حقیقت ہے کہ میرے ہتھ باہر کڈھ دیا جے۔ کہ ساری دنیا دا بادشاہ وی دنیا توں جان لگا، ہتھ خالی لے گیا۔ اور ایہدے نال اک پلاننگ سن، ایہہ عراق دا شہر ہے، عراق دے نال ہی، عراق دے اندر ہی بابل دے نال شہر ہے بغداد، ایہہ بہت پچھے بنیا ہے۔ بغداد شہر پہلے وجود وچ نہیں سی، ایہہ عباسیاں نے تعمیر کیتا۔ حضرت عمر دے دور وچ فوجی چھاؤنی سی، عباسی خلفاء نے اس نوں شہر وچ تبدیل کیتا اور بہت ترقی کیتی، عروس البلاد کہلایا۔ اوتھے اک بابا سی، اوہدی پلاننگ کی سی؟ اوہ صرف اپنے پیر اتے ریت رکھ کے کوٹھے بناندا سی۔ سر، آپ نوں سمجھ آئی کہ نہ آئی؟ اوہ ریت دے کوٹھے بناندا سی، اوہدی پلاننگ ایہہ سی۔ نہ مکان ہے، نہ گھر ہے۔ شوق آئی ہے کوٹھا بنان دی، تے پیر اتے رکھیا ہے، اتے ریت رکھی ہے، کوٹھا بنایا ہے۔ انہاں دے بارے ایہہ مشہور ہے۔ تے بابا ریت دے کوٹھے بناندا سی۔ تے بھاجی، پھر پلاننگ the سواد پتہ ہے کی ہے؟ میں بابل گیا، عراق۔ میں پچھیا، یار، اتھے کسے نوں پتہ ہے سکندر دی قبر کتھے؟ کسے بندے نوں سکندر دی قبر نہیں پتہ، لیکن تسی بغداد جاؤ اور پچھو، حضرت بہلول دی قبر کتھے؟ تہانوں بندہ بندہ دسے گا، او بابے دی قبر۔ ایہدا مطلب ہے، بھائی صاحب، بادشاہواں دے نہ امیراں دے، دیوے بلدے سدا فقیراں دے۔ پلاننگ کی؟ ساڈی پلاننگ ہی کوئی نہیں۔ ساڈی پلاننگ اوقات ہی نہیں رکھدی مالک۔